کوٹھے منجا ڈاہی رکھدے نیں، کوٹھے منجا ڈاہی رکھدے نیں، اکو ای سانگ چلائی رکھدے نیں۔ کوٹھے منجا ڈاہی رکھدے نیں، اکو ای سانگ چلائی رکھدے نیں۔ جے کوئی کنڈ کھڑکا کے پچھے لسی ہے وے، جے کوئی کنڈ کھڑکا کے پچھے لسی ہے وے، بس اوہنوں ٹرہائی رکھدے نیں، لارا لپا لائی رکھدے نیں۔ لوکی گلہ کردے نیں حکومت دا، حکومت، حکومت، حکومت کجھ نہیں پئی کردی۔ او جھلیا، ہور حکومت کی ہوندی اے؟ وزیر اعظم صاحب وی ہے نیں، دبنگ وزیر اعظم صاحب وی نیں ساڈے، خاتون اول وی ہے نیں، ساڈے کول وزیر خارجہ وی نیں، وزیر داخلہ وی نیں، اور کی ناں اے اوہناں دا، بڑے چوباڑے ساڈے اپنا وزیر اطلاعات و نشریات، اوہ وی ہے نیں، ناں بھل گیا، اوہ وی ہے نیں، اپنا فواد چوہدری صاحب، معذرت نال، فواد چوہدری صاحب وی ہے نیں ساڈے کول۔ ہور حکومت کی ہوندی؟ ایہہ ای حکومت اے۔ وزیر وی نیں، مشیر وی نیں، سفیر وی نیں، ساڈے کول وی ایتھے ہے نیں، انویسٹمنٹ دے وی کوئی ریپریزنٹیٹو وی نیں۔ ہور حکومت کی ہوندی؟ ایہہ ای حکومت اے۔ ہور حکومت تاں کماد چھل کے دیوے یا پچھ لاہوے تہاڈے گڑ دے اتوں۔ آ ویکھاں جیہڑے ضروری کم کرن آلے سن، کلبھوشن دی اپیل دا معاملہ سی، حل ہو گیا، اکثریت رائے نال اسمبلی دے وچ بل پاس ہو گیا۔ ایتھے مٹھیائیاں ونڈیاں گئیاں نیں بیرون ملکاں دے وچ۔ باہر جیہڑے اسی رہن آلے ہاں، اوہناں نوں ووٹ دا حق مل گیا۔ ہور تہانوں کی چاہیدا؟ ہور پونیاں what کے دین تہانوں؟ ہونی چاہیدی سی نا، اپیل دا حق تے کلبھوشن نوں ملنا چاہیدا نا۔ اوہ جیہڑے فوت ہو گئے نیں یا جیہڑے چلے گئے نیں اس دنیا توں، اوہ تے واپس نہیں آندے نا۔ تے جنہاں ڈنڈا دے کے کلبھوشن نوں اپیل دا حق دوایا، اوہناں گھیو چوں مکھن دے وال دی طرح کلبھوشن نوں کڈھ وی لینا۔ تے جیہڑے ضروری کم نیں تہاڈے جھلیا، اوہ سارے ہوندے نیں پئے۔ صبر کرو اور حوصلہ نہ چھڈیو، حوصلہ رکھیو۔ حوصلہ جیہڑا نا، اوہ کہ صبر بنا دکھ جاندے ناہی تے صبر دکھاں دا دارو۔ ایہہ تہاڈا اکو ای دارو اے، صبر۔ صبر کری چلو، اللہ چنگیاں کرے گا انشاءاللہ تعالیٰ۔ اوہ کسے آکھیا سی اپنے پتر نوں، کسے ماؤ دعا دتی سی، پترا توں، اوہ سزا ہو گئی اوہنوں، وڈی سزا ہو گئی، سزائے موت ہو گئی۔ تے اوہن ماؤ آکھیا، بھائی پتر پھٹے چڑھ جا، اللہ چنگیاں کرے گا، تساں صبر دا دامن نہیں چھڈنا۔ ان اللہ مع الصابرین، اللہ صبر کرنے آلیاں دے نال اے، اور ایہہ حکومت وی تہاڈے نال اے۔ تے ہور ماشاءاللہ انصاف پسند، دیانتدار، نیک اور کوشش کرنے آلے وزیر اعظم تہاڈے کول موجود نیں۔ ہور تہانوں کی چاہیدا اے؟ بس تھوڑا وقت رہ گیا اے۔ اس آکھیا، بس اک ذرا صبر کہ اب جبر کے دن تھوڑے ہیں۔ تسی گلہ نہ کریا کرو جھلیا، اوہ اپنا دل نہ چھڈو۔ جنا چر تساں دل تگڑا رکھنا اے، اونا چر انشاءاللہ تعالیٰ معاملات جیہڑے نیں اوہ تگڑے رہنے نیں۔ اپنا دل نہ چھڈیو اور نہ گلہ کریا کرو۔ اس طرح دا گلہ کرنا اور پچھے بہہ کے کنڈ دے پچھے بادشاہواں دیاں گلاں کرنیاں، ایہہ کوئی مناسب نہیں اے، ایہہ غلط اے۔ میرا اج شارٹ جیہا میسج سی کہ ایہہ ای حکومت اے، ایہہ ای ہوندی اے، سب کجھ ایہہ ای اے اور ایہدے نال ای تساں اگے چلنا وی اے اور گزارا وی کرنا اے۔ اللہ تعالیٰ تہانوں خوش رکھے اور آباد رکھے۔ ایہہ گل ضروری یاد رکھیو۔